الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم الامین وعلی آلہ الطیبین الطاہرین وَأَصْحَابِهِ الْهَادِينَ الْمَهْدِيِّينَ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین الحمدللہ رب العالمین فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ صلی اللہ علیہ وسلم مخبرا و آمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين نہایت ہی واجب الاحترام بزرگوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، قابل قدر مائیوں، بہنوں اور عزیز بچیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پروردگار عالم دا بے شمار فضل و احسان کہ اس خالق کائنات نے سنوں انسان پیدا کیتا اور پھر انسان بنا کے
تے محمد عربی سرور عالم صلی اللہ علیہ وسلم دی امت بھی شامل کر کے مسلمان بنایا، اور پھر جس دا کلمہ پڑھنا نصیب کیتا اللہ نے وہ دی محبت دی شمع بھی ساڈے سینیاں دے اندر روشن فرمائی۔ اللہ دے اس انعام تے اسی جتنا شکر ادا کریے کم ہے کہ اللہ رب العزت نے سانو اپنے محبوب پاک سرور عالم صلی اللہ علیہ وسلم دا وفادار بنایا ہے، سرکار دا غدار نہیں بنایا۔ میں نے آپ حضرات دے سامنے قرآن حکیم دی او مقدس آیا پاک تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے کہ جدے اندر پروردگار عالم نے اپنے محبوب پاک سرور عالم صلی اللہ علیہ وسلم دیاں غلاماں نو ایک تنبیہ فرمائی، فرمایا یا ایھا الذین آمنو، مومنو اے او خوش نصیب لوگو کہ جنہاں دے سینے چ دولت ایمان ہے، لا تقولوا رائنا، تساں رائنا نہ آکھو، وقولوا انظرنا، اور یہ آکھو کہ ساڈے تے نظر کرو، واسمعوا، خوب غور نال سنو، وللکافرین عذاب علیم، اور کافراں واسطے دردناک قسم دا عذاب تیار کیتا گیا ہے۔ اس آیہ پاک دا شان نزول جو محدثین نے بیان فرمایا وہ ایسی کہ نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم جدوں واز فرماندے سن، گفتگو فرماندے سن، مسجد بھری ہوندی سی، صحابہ موجود ہوندے سن، اور انہاں اندر کچھ ایسے لوگ بھی ہوندے سن کہ جڑے بظاہر مسلمان ہوندے سن مگر حقیقت وچ منافق سن، کہ انہاں دا ظاہر باطن ایک نہیں سی، زبانی کلمہ پڑھ دے سن مگر دلوں کلمے والے نو تسلیم نہیں سن کر دے۔ تین قسم دے گروہ علماء نے بیان فرمائے نے۔ ایک گروہ تے ایمان والیاں دا مومن، اور مومن دے مقابلے دوسرا گروہ ایک کافر، اور ایک تیسرا گروہ ہے کہ جنہاں اے دونوں دے درمیان وچے جنہوں کہندے نے منافق۔ مومن دی پہچان اے وے کہ مومن دا ظاہر باطن ایک ہوندا ہے، مومن دی زبان تے اگر اقرار ہوندا ہے تے او دے دل وچ بھی تصدیق ہوندی ہے، اے مومن دی نشانی، اقرار باللسان و تصدیق بالقلب، کہ زبان تو اقرار کردا ہے اور دل نال تصدیق کردا ہے۔ مومن دے مقابلے کافر ہے، کافر دا ظاہر باطن بھی ایک ہوندا ہے، کافر دی زبان تے انکار ہوندا ہے، دل وچ تکذیب ہوندی ہے۔ یعنی جس طرح مومن دا ظاہر باطن ایک ہے، اسی طرح کافر دا ظاہر باطن بھی ایک ہے۔ مومن دی زبان تے اقرار ہوئے گا، دل بھی تصدیق ہوئے گی، کافر دی زبان تے انکار ہوئے گا، دل بھی تکذیب ہوئے گی۔ مگر منافق اتنا برا ٹولا ہے کہ انہاں دا ظاہر باطن کچھ اور ہوندا ہے، زبان تے اقرار ہوئے گا مگر دل بھی تکذیب ہوئے گی۔ یعنی بظاہر وہ کلمہ پڑھن گے، نمازاں پڑھن گے، لمبے لمبے سجدے کرن گے مگر دلوں منافق۔ تو نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دے زمانہ پاک وچ بھی منافق تے ہے سن، اور قرآن پاک نے اسے واسطے اتنا کافر کو نہیں ڈرایا جتنا منافق کو ڈرایا ہے، کیونکہ کافر دا ظاہر باطن ایک ہے، کوئی بندہ وہ قریب ہی نہیں جائے گا کہ کافر ہے، اسلام تو دور ہے، مگر منافق وہ خبیث ہے کہ جڑا ظاہری اسلام دا لبادہ پہن کے ہوندا ہے مگر وہ دل وچ کھوٹ ہوندی ہے، تکذیب ہوندی ہے، زبان تے بظاہر اقرار ہوندا ہے مگر دل وچ انکار ہوندا ہے۔
اسے واسطے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک میں منافقاں دے بارے بہت کچھ فرمایا. ایک جگہ فرمایا فی قلوبہم مرض، منافقاں دے دلاں وچ بیماری ہے. فزادہم اللہ مرضا، بس اللہ نے انہاں دی بیماری نو اور بڑھا دیتا. تو منافقاں دے دل وچ بیماری کی ہے؟ کیا منافقاں دے دلاں نو کوئی بخار چڑھیا ہویا، کوئی دلاں تے چیچک نکلی ہوئی ہے؟ اللہ تعالیٰ کس بیماری کا ذکر فرما رہے ہیں؟ تو حضرات محترم ممبر رسول تے بیٹھ کے بات عرض کر رہے ہیں کہ منافقاں دے دلاں دی جڑی اللہ نے بیماری کی بیان فرمائی ہے، وہ بیماری یہ وے کہ انہاں دے عقیدے درست نہیں، وہ نبی کریم دے بارے اچھے عقائد نہیں رکھتے، بظاہر کلمہ پڑھتے ہیں مگر کلمہ پڑھ کے کلمے والے دی شان نو سمجھ نہیں رہے. لہذا اللہ فرماندا ہے کہ اللہ نے انہاں دے دلاں وچ بیماری ہے اور اس بیماری نو رب نے ودا دیتا ہے. تو نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دے زمانے چ منافق ایسن، کیا اج دے دور چ منافق نہیں؟ اگر تسی آکھو کہ اج منافق نہیں تو پھر یہ کہنا پوے گا کہ اج دا زمانہ نبی پاک دے زمانے نالوں بہتر ہے، کیونکہ حضور دے دور میں تے منافق ایسن اج نہیں. تو مننا پوے گا کہ اج منافق پہلے نالوں زیادہ نہیں، اور جیڑا کردار اس وقت دے منافقاں دے سی اج دے منافقاں دا کردار بھی ہوئی ہے. عقائد انہاں دے بھی درست نہیں سن اور عقائد انہاں دے بھی درست نہیں. بدعقیدگی بہت بڑی مرض ہے اور اللہ تعالیٰ اس مرض تو محفوظ رکھے. نبی کریم واز کر دیں، مسجد بری ہوندی ہے، ایک جیسے لباس نے، ایک جیسی شکلاں نے، داڑیاں سب نے رکھیاں نے. مسجد نبی کریم سرور عالم کوئی ایسی بات کہندے نے کہ جیڑی لوگاں نو سمجھ نہیں آ رہی تو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین اس بات نو سننا چاہتے ہیں، سمجھ نہیں آئی کہ سرکار نے جلدی کی بات کیا دیتی. تو صحابہ کہندے نے رائنا یا رسول اللہ، یا رسول اللہ ساڈی رعایت فرما دیو، ایک مرتبہ یہ بات پھر کہہ دیو. یہ جملہ ساڈی سمجھ نہیں آیا، رائنا یا رسول اللہ، یا رسول اللہ تسی ساڈی رعایت کر دیو. جڑے منافق بیٹھے ہوندے سن انہوں نے اسی لفظ نو ذرا جہا تبدیل کر کے تے رسول اللہ دی گستاخی دا پہلو نکالیا. رائے نہ دا مطلب یہ سی کہ ساڈی رعایت کرو، اور منافقہ نے کی کرنا؟ صحابہ نے کہنا رائے نہ یا رسول اللہ، اور منافقہ نے کہنا رائے نہ یا رسول اللہ. اور اگر رائے نہ دی جگہ تے رائی نہ تھوڑی جی دیر کھچ کے پڑھی جائے تو پھر رائی کہندے نے چرواہے نو، آجڑی نو. تو منافقہ نے اپنی بولی کہہ دینا ہے ساڈے چرواہے. صحابہ نے کہنا یا رسول اللہ ساڈے تے رعایت کرو، رائے نہ یا رسول اللہ. راول پنڈی تے گرد و نواح دے مسلمان بھائیو، اللہ دا اپنے محبوب نال پیار ویکھو. رب تعالیٰ نے جبریل نو آخیا ہونے آیت لے کے جاؤ، یا ایھا الذین آمنو، اوے مومنو، او ایمان والو، لا تقولوا رائنا. ہر جمعے تو نواں سبق تو تیار پڑھانا پہنتا ہے، سبحان اللہ آخی دا قرآن سن کے آکھو سبحان اللہ. تھوڑا جہا اور زور لا دیو. یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا، ایمان والو تسی رائے نہ کہنا ہی چھڈ دیو. اچھا ایمان نال دسو رائے نہ لفظ کیا غلط سی؟ ٹھیک سی کہ یا رسول اللہ ساڈی رعایت کرو، مگر اس لفظ وچوں دشمنوں نے رعایت نکالی کی نو ذرا کھچ کے آکھیا تے لفظ رائی بن گیا. اللہ فرماندا ہے او میرے محبوب دے غلامو، تہاڈیاں نیتاں بھی پاک، تہاڈے دل بھی پاک، تہاڈے عقیدے بھی پاک، تہاڈے نظریات بھی پاک. تسی رائے نہ تے بڑے پیار نال کہندے ہو، مگر جس لفظ وچوں گستاخی دا لفظ نکل سکدا ہے وہ لفظ بھی کہنا چھڈ دیو. حد نہیں ہو گئی مصطفیٰ نال پیار دی؟
لا تقولوا رائنا، تسی آئندہ رائے نہ کہنے چھڑ دیو، تواڈے رائے نہ وچوں تے رائی نہ کہندے نے، لہذا تسی وہ لفظ ہی چھڑ دیو جدے وچوں گستاخی دا پہلو نکل سکے۔ یا اللہ کی آکھی ہے؟ اللہ پھر کہن دے طریقے بھی آپ پہ دسدا ہے، حد ہو گئی مصطفیٰ۔ رب نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا، ایمان والو رائنا نہیں کہنا، اگر کوئی بات سمجھ نہ آوے تے کہنے ہوئے تے وقولوا انظرنا، یا رسول اللہ ساڈے تے نظر فرماؤ۔ اللہ سنو آپ پہ ادب سکھاندا ہے مصطفیٰ دے دروازے تک، رائے نہ نہیں کہنا، وقولوا انظرنا، اگر کہنی پڑے تے آکھو یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ ساڈے حال تے نظر کرم فرماؤ، کرم دی نظر پا دیو یا رسول اللہ۔ اے تے اللہ نے یار نال گفتگو کرن دا طریقہ سکھایا کہ او لفظ ہی آئندہ نہیں کہنا جس لفظ وچوں بے ادبی دا لفظ نکالیا جا سکے، اور اگر کہنا ہی ہے وقولو انظرنا، یا رسول اللہ ساڈے تے نظر کرو، یہ طریقہ سکھا کے نال ہی اللہ فرماندا ہے تسی میرے محبوب نو اے دوبارہ کہن دی تکلیف کیوں دیندے ہو، واسمعوا، یار تقریر کرے تے پہلے ہی غور نال سنیا کرو نا۔ ہائے ہائے، اللہ اتنی تکلیف بھی پسند نہیں کردا کہ یار نو یہ آکھیا جائے بے کملی والے تسی دوجی باری گل کر دیو، ساڈے تے نظر کر دیو۔ اللہ فرماندا جی اگر کہنا پہ ہی جائے نا تے پھر تساں کہنا ہے انظرنا، تے سچی بات ہے وے واسمعوا، غور نال سنیا کرو تاکہ میرے محبوب نو دوبارہ کہن دی تکلیف ہی نہ ہوئے۔ اور اگر تساں نے اس ادب دا خیال نہ رکھیا، اللہ اکبر، حد ہو گئی۔ اگر تساں نے احترام نہ کیتا تے پہلے کی آکھیا سی یا ایھا الذین آمنو، ایمان والو، ہن جو یار دی بے ادبی دی گل آئی یک لخت رب دا جلال تیز ہو گیا، فرمایا تسی یار دی گستاخی کرو پھر میں تانوں مومن آکھاں۔ وَلِلْكَافِرِينَ عَذَابٌ أَلِيمٌ، اللہ فرماندا ہے میں کافروں واسطے دردناک عذاب تیار کیتا ہے۔ یک لختی لفظ بدل گئے، لہجہ بدل گیا، عذاب بدل گئی، اور میں جی یار دی گستاخی تساں کیتی نا تو میں تمہیں کہہ دیتا ہے لا تقولوا رائنا نہیں کہنا، انظر نہ کہنا ہے۔ تے کدی غلطی ہو گئی تے پھر ایمان والیاں چ نہ کٹ کے تے کافراں دی لسٹ وچ لکھ دیاں گا، تے کافراں واسطے میں بڑے دردناک عذاب تیار کیتے ہیں۔ وَلِلْكَافِرِينَ عَذَابٌ أَلِيمٌ، اللہ فرماندا ہے کافراں واسطے دردناک عذاب۔ اللہ اکبر۔ دشمنوں دی ہمیشہ کوشش رہی ہے کہ رسول دی عظمت نو کم کیتا جائے، محمد مصطفیٰ دی توہین کیتی جائے، کافرون یا منافقون، انہاں دے عقائد و نظریات آپس وچ کافی ملتے ہیں، اور کوشش رہی کہ رسول اللہ دی شان نو کم کیتا جائے۔ نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دا نام لے کے تے کافر جگہ جگہ بکواس کردے نے، محمد جھوٹ بولدا ہے، محمد جادوگر ہے، محمد ایسا ہے، محمد ایسا ہے، محمد ایسا ہے۔ نبی کریم سرور عالم دی توہین کیتی جا رہی ہے۔ یہ جڑا ابو جہل ہے نا، انہوں اسی ابو جہل کہندے ہیں، انہوں کیا جاندہ سی ابو الحکم، حکمت اور دانائی والا۔
اسی تے مسلمان اسلام والے انہوں ابو جال کہنے ہیں، بس جہالت والا انہوں کیا جاندہ سی ابو الحکم، حکمت والا دانائی والا۔ ابو جال ایک دن محفل جو بیٹھا ہویا تے کہنے لگا یار دیکھو میرا اچانک اس پاسے ذہن گیا اسی کتنے بے وقوف ہاں کہ اسی محمد کہہ کے تے پھر ادھی توہین کر دے ہاں، محمد کہہ کے کہنے ہیں محمد جھوٹا ہے، محمد جادوگر ہے، محمد بھی چاہے خرابی ہے، جبکہ لفظ محمد زبان تو نکال دی ادھی تعریف ہو جاندی ہے۔ اللہ نے یار دا نام ہی ایسا رکھے ہے، الذی یحمد حمدا بعد حمد، محمد دا معنی یہ کہ بار بار تعریف کیتا گیا، جدی بے حد و بے شمار تعریف کیتی جائے وہی تے محمد ہے۔ درود شریف پڑھیے الصلوۃ والسلام علیہ ماشاءاللہ۔ فخر زمان صاحب آگے آ جاؤ، آگے تفصیل کر ماشاءاللہ۔ ماشاءاللہ عزت مآب جناب فخر الزمان صاحب ادارہ منہاج القرآن دے سرگرم رکن نے اور دبئی دے اندر مسلک دا بہت کم کر رہے ہیں، تشریف لے آئے، اللہ تعالیٰ برکتاں تو نوازے۔ ابو جال کہنے لگا کہ اسی جدوں لفظ محمد کہنے ہیں نا تے محمد کہنے ہی اُدھی تعریف ہو جاندی، تے محمد کہہ کے پھر کہنے ہیں محمد جھوٹا ہے، محمد جادوگر ہے، اسی کتنے پاگل ہاں بے وقوف ہاں کہ نالے تے محمد کہہ کے اُدھی تعریف کرنے ہیں پھر اُدھا گلہ کر دے ہیں۔ سارے سردار کہنے لگے پھر تو ابو الحکم تے دانائی والا ہے، تو دس ہن کی کریے؟ ابو جال پریشان ہو کے کہنے لگا اصل بات یہ وے کہ اسی ہاں دے مخالف، بے ادبی تے ساڈی گٹی وچ رچی بسی ہوئی ہے، بے ادبی تے اسی چھڈ نہیں سکدے، ایسا کرنے ہیں اُدا نام بدل دینے ہیں۔ انہاں آکھیا کی نام بدلیے؟ کہنے لگا آئندہ محمد کہہ کے ادھی توہین نہیں کرنی، مزمم کہہ دیو۔ مزمم دا مطلب ہے تذلیل کیتا گیا، توہین کیتا گیا۔ جدو گل کرو پنڈ پنڈ ڈوگ ڈوگ محلے ملے شور پا دیو مزمم نے یہ کیتا، مزمم جھوٹا ہے، مزمم ایسا ہے، مزمم ایسا ہے، تاکہ ادھی تکذیب کیتی جائے کہ وہ نام سامنے رکھیے جڑا نام ادھے نال ملدا ہوئے، محمد کہہ کے تے تعریف ہو جاندی۔ لہذا آئندہ محمد نہیں کہنا۔ مکے دی گلی گلی بھی شور پہ گیا مزمم ایسا ہے، مزمم جادوگر ہے، مزمم ایسا ہے۔ اور صحابہ کرام تے نبی کریم تو دل و جان قربان کرنے والے لوگ سن، صحابہ کرام دے غصے دی انتہا ہو گئی، تلواراں میان چو کڑ لئیاں، یا رسول اللہ یا حبیب اللہ سنو اجازت دے اسی نہ بے ایمانہ دے سر کٹ دئیے۔ نبی کریم نے فرمایا اتنے غصے کیوں آئے ہویا کی؟ یا رسول اللہ یا حبیب اللہ انہوں نے تہاڈا نام تبدیل کر دیتا ہے، محمد کہن دی بجائے مزمم کہہ کے آپ دا گلہ کر رہے ہیں، توہین کر رہے ہیں۔ رحمت عالم نے مسکرا کے فرمایا او میرے غلامو، اللہ نے دشمنوں کولو مینوں کیویں محفوظ رکھیا ہے؟ رب تعالیٰ نے میرا نام محمد رکھیا ہے، مزمم کوئی انہاں دا اپنا وڈکا ہوے گا کر دے رہے، میں تے محمد ہاں، میرا تے نہ لیندی میری تعریف ہو جاندی، میری شان دی گڈی چڑھ جاندی۔ اے شان ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سرکار نے فرمایا اللہ تعالیٰ نے مینوں دشمناں دیاں تانیاں کولو تے بکواساں کولو کیویں محفوظ رکھ لیا ہے کہ انہاں نا ہی تبدیل کیتا ہے۔ اے مزمم کوئی انہاں دا اپنا ہوے گا، میں مزمم تے نہیں ہاں، میں تے محمد ہاں، میرا تے نا لیندیاں ہی میری تعریف ہو جاندی ہے۔ تو میں دور نکل آیا عرض کر رہا سا اللہ تعالیٰ نو ذرا جیسی بے ادبی بھی گوارا نہیں۔ اللہ فرماندا یاد رکھو ایمان والے ہو، تساں نے رائے نہ نہیں کہنا، کہنا تے انظر نہ کہنا ہے۔ پہلی گل تے یہ کہ غور نہ سنیا کرو، یار نو رپیٹ کرنے دا کیوں کہندے ہو، یار نو دوبارہ تکلیف کیوں دیندے ہو؟ اور اگر تساں بے ادبی کیتی وللکافرین، ہن تسی مومن نہیں رہو گے، کافراں واسطے میں دردناک قسم دا عذاب تیار کیتا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو اس طرح عظمت و شان عطا کی تھی، مگر پروگرام تے کافر بنا دے سن، تکذیب دے، رسول اللہ نے تکلیفاں دین دے۔ شاعر اسلام
جناب حفیظ جلندری مرحوم نے عجیب منظر کشی کی تھی. حفیظ کہندا ہے سکیم اس طرف سرکار کی ایذا کی ہوتی تھی اور ادھر چشمان رحمت آسیوں کے غم میں روتی تھی. کافر ایک پاسے سکیمہ بڑھا رہے نے محمد نو ماریا جائے, تنگ کیتا جائے, تکلیف پہنچائی جائے, ادھر کملی والا سجدے پہ کے رو رو کے دعا پیا کر دے یا اللہ مہربانی کر انہاں نو ہدایت دے دے. سکیمے اس طرف سرکار کی ایذا کی ہوتی تھی اور ادھر چشمان رحمت آسیوں کے غم میں روتی تھی. ادھر کفار کہتے تھے محمد کو مٹا ڈالے, ادھر یہ فکر تھی امت کو دوزخ سے بچا ڈالے. اللہم اہد قومی فإنہم لا یعلمون. یا اللہ میری قوم نو ہدایت دے, انہاں نو ویکھن والیاں اکھاں دے. تاریخ اسلام پڑھو, سرکار حضرت زید نو نال لے کے جدو طائف تبلیغ واسطے گئے, یہ زید و خوش نصیب نے کہ جنہاں نو رسول اللہ نے اپنا منہ بولا بیٹا بنایا سی. جب تک قرآن پاک دا حکم نہیں آیا اس وقت تک زید بن محمد ہی کیا جاندہ سی, زید بن حارثہ نہیں سی کیا جاندہ. نبی کریم نے فرمایا زید میں تبلیغ دین واسطے جانا ہے, جناب زید نال چل پے. طائف پہنچے, رحمت عالم نے لوگاں نو رب ول بلایا, قولوا لا الہ الا اللہ, کہہ دیو اللہ تو بغیر کوئی الہ نہیں. انی رسول اللہ, میں اللہ دا رسول ہوں. طائف والیاں نے بچیاں نو پتھر دے کے آکھیا انہاں نو پتھر مار کے شہروں نکال دیو. بچے لگ گئے پیچھے, پتھران دی بارش شروع ہو گئی. زید کہندے نے میرا کریم آقا سر تو پیروں تک زخماں نال چور ہو گیا. کوئی ادھروں پتھر آ رہے ہیں, کوئی ادھروں آ رہے ہیں, کوئی ادھروں آ رہے ہیں. نادان بچے پتھر مار رہے ہیں. اللہ اکبر. سرکار اتنے زخمی ہو گئے کہ میں سمجھیا سرکار ان گر جان گے. میں نبی کریم نو چک لیا اپنے کندھے تے, چشمے دے کنارے تے لے آ کے سرکار نو بٹھایا. میں کپڑا بگو کے پانی سرکار دے زخم پہ صاف کردا سا. سر تو پیروں تک رسول اللہ زخماں نال چور سا. جناب زید کہندے نے میں نبی کریم دے زخماں نو صاف کردے عرض کیتی یا رسول اللہ تسی اللہ دے محبوب ہو, تواڈے ایک اشارے تے اللہ چن توڑ دیندا ہے, تواڈے اشارے تے پتھر بے زبان کلمہ پڑھ لیندے نے, تواڈے دعا تے صبح سورج مڑ جاندا ہے. تسی اللہ دے محبوب ہو, اللہ دے پیارے ہو, اے کملی والے ہو, مہربانی کرو انہاں واسطے بد دعا کرو تاکہ عذاب الہی آئے. اس قوم نو پتہ لگے اساں کدے مائی نو چھیڑے ہیں, اللہ تہاڈی موڑ دا ہی نہیں. زید کہندے نے میں نے اتنے درد نال سرکار دی بارگاہ التجا کی تھی, سرکار نے میری بات سنی تے نبی کریم اٹھ کے بیٹھ گئے. رسول اللہ نے اینج ہاتھ چکے, مسلمانوں تڑپ جاؤ گے. زید کہندے نے رسول اللہ نے ہاتھ چکے تے انگلیاں وچوں بھی خون پیا رسدا سی. نبی کریم نے اپنے لباں نو حرکت دیتی تے لباں وچوں بھی خون دے قطرے جاری ہو گئے. میں بڑا خوش تھا, ہن بد دعا کرن لگے نے ہنے عذاب آئے گا, پتھر مارن والیاں نو سزا ملے گی, تباہ ہو جان گے. پر زید کہندے نے میریاں چیخاں نکل گئیاں. رسول اللہ نے لب ہلا کے بد دعا نہیں کیتی بلکہ دعاواں شروع کر دیتی. دعا مانگی الہی
قوم کو چشمے بصیرت دے، بیچارے بے خبر نادان ہے نور ہدایت دے، جہالت ہی نے رکھا ہے صداقت کے خلاف ان کو، الہی بے خبر نادان ہے کر دے معاف ان کو۔ نبی کریم دیا انگلیاں وچوں خون پیا رسدا ہے، ہوٹھاں وچوں خون دے قطرے جاری نے، اکھاں وچوں آنسو جاری نے، آسمان ول ویکھ کے کہندے نے میرے کریم ربا میرے تے پتھر ویکھ کے تو انہاں نوں پتھر نہ ماری، یا اللہ تو انہاں تے پتھر نہ برساویں، میرے زخم ویکھ کے تو انہاں نوں زخمی نہ کری، الہی بے خبر نادان ہے کر دے معاف ان کو، الہی فضل کر کو سارے طائف کے مکینوں پر، اور خدایا پھول برسا پتھروں والی زمینوں پر۔ یا اللہ انہاں میرے تے پتھر برسائے نے، تو انہاں تے کرم دے پھول برسا۔ حضرت زید کہندے نے میری چیخ نکل گئی، میں رسول اللہ دے قدماں نو چم کے آکھیا میرے کریم آقا میں بدعا واسطے کیا سی، یا رسول اللہ تو سب بہت ساریاں دعاواں کر دیتی ہوں، میں دعا واسطے تے نہیں کیا، میں تے بدعا واسطے کیا۔ نبی کریم دیاں لباں تے مسکراہٹ بکھر گئی۔ یہ سن کر رحمت للعالمین نے ہنس کے فرمایا کہ میں اس دہر میں قہر و غضب بن کر نہیں آیا، میں تے مجسم رحمت بن کے آیا، سراپا رحمت بن کے آیا، میں قہر و غضب بن کے تے نہیں آیا۔ اللہم اہد قومی فإنہم لا یعلمون، یا اللہ میری قوم نو ہدایت دے، انہاں نو ویکھن والیاں اکھاں دے، چشمے بصیرت عطا کر۔ میں عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ ادھے وچ کوئی اور راز بھی ہے؟ رحمت عالم نے فرمایا زید اے تے مینوں پتھر پہ مار دینے نا، انہاں دی نسل وچ میرے دیوانے پیدا ہون گے، انہاں دی اولاد وچ میرے عاشق ہون گے جڑے میرے نام تے اپنی جاناں لٹا دین گے۔ یہی بات اعلیٰ حضرت نے کی تھی۔ تاجدار بریلی نے آکھیا حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ پتھر مارن والیاں دی نسلاں وچوں پھر ایسے ایسے دیوانے پیدا ہوئے جنہاں صرف نام محمد تے اپنیاں گردناں کٹا دیتی ہیں۔ تو سانو اللہ نے اپنے محبوب دے دروازے دا ادب سکھایا ہے، میرے محبوب دے نال گفتگو کرنی ہے تے انج کرو، بات کرنی ہے تے انج کرو۔ دوسری آیت پاک وچ اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، ایمان والو میرے محبوب دی آواز نالوں اپنی آواز بھی اونچی نہیں کرنی، میرے محبوب دی آواز نالوں تساں اپنی آواز بھی اونچی نہیں کرنی۔ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، قرآن پاک ہے، سورہ حجرات ہے، آواز اونچی نہیں کرنی۔ وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ، اور میرے محبوب نو بلان لگیاں اس طرح نہیں بلانا جس طرح آپس وچ ایک دوجے نو بلاندے ہو۔ پہلا ادب کی دسیا، محبوب دی آواز نالوں بھی تھوڑی آواز بلند نہ ہوئے۔
دوجا ادب کی دسیا؟ محبوب نال اس طرح بات نہیں کرنی جس طرح آپس میں ایک دوجے نال بات کرتے ہو۔ اور اگر تھوڑے کولے غلطی ہو گئی تساں یار دی آواز نالوں آواز اچھی کر دیتی یا اس طرح بلایا جس طرح آپس میں ایک دوجے نو بلاندے ہو تے سزا کی دیاں گا انتحبط اعمالکم، تھوڑے سارے اعمال ضائع ہو جان، زندگی بھر دیاں نیکیاں تے پانی پھر جائے گا، سب اعمال ختم ہو جان گے، اور سب تو بڑی سزا کی ملے گی وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ۔ اللہ فرماتا ہے تمہیں پتہ بھی نہیں لگے گا اس نقصان دا، تسی بڑے خوش ہو گے کہ بڑیاں نمازاں پڑھیاں نے، بڑے روزے رکھے نے، بڑے حج کیتے نے، بڑے صدقہ و خیرات دیندے رہے ہیں، بڑیاں نیکیاں کیتیاں نے، بڑے خوش ہو گے کہ ساڈے کول نیکیاں دا انبار ہے، مگر قیامت والے دن وہ کاغذ خالی ہوئے گا، کوئی نیکی نہیں ہوئے گی۔ خدا نہ کرے کوئی بندہ بازار جائے اس کی جیب کٹ جائے، آئندہ جدوں بازار جائے گا محتاط ہو جائے گا، اس کو پتہ ہے بازار جائیے تے بعض مرتبہ جیب کٹ جاندی، تاکہ پھر دوبارہ جیب نہ کٹے۔ کسی بندے دی چوری ہو جائے وہ آئندہ واسطے محتاط ہو جاتا ہے، کس وجہ تو چوری ہوئی ہے، آئندہ وہ وجہ نہیں ہونی چاہیے۔ اللہ فرماندا ہے میرے محبوب دی گستاخی دی اتنی بڑی سزا ہے، تیرا سب کچھ لٹ جائے گا، تینوں پتہ بھی نہیں لگے گا کہ تو آئندہ واسطے محتاط ہو جائے، اتنی بڑی سزا۔ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ میرے محبوب دی آواز نال اپنی بعض صحابہ کرام ایسے سن کہ جڑے کنا تو ذرا بہرے سن، تے بہرا بندہ بولدا بھی اونچا، وہ سمجھدا ہے سارے ہی ڈورے نے، اکثر بہریاں دی عادت ہوندی ہے اونچا بول دین، تے او محفل وچ بیٹھ کے اونچا بولن، نبی پاک دا ادب تے ایسی احترام ایسی، دل و جان تو حضور تو قربان سن، تن من تن مصطفیٰ تو قربان کرنے لئی تیار سن، مگر غلطی کی سی؟ اچا بولن دی عادت سی، انہاں دی آواز نبی پاک دی آواز نال ذرا بلند ہوندی سی۔ اللہ نے فرمایا ہو وہ امتی تی آواز نبی دی آواز نال اونچی کرو، مینوں یہ بھی بے ادبی پسند نہیں۔ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے محبوب دی آواز نال تسی آواز بھی اونچی نہیں کرنی۔ ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، میرے محبوب نو بلان لگے اس طرح نہیں بلانا جس طرح آپس میں ایک دوجے نو بلاندے ہو۔ توجہ حضرات، اسی آپس میں ایک دوجے نو کیویں بلانے ہیں؟ بھائی جان، چاچا ہوئے تے چاچا جی، ماما ہوئے تے ماموں جی، نانا ہوئے تے نانا جی، دادا ہوئے تے دادا جی، دوست ہوئے تے او یار ہو بیلی ہو سنگی او بشر، ساڈے بلان دے طریقے نے۔ اور اللہ فرماندا ہے جس طرح آپس میں ایک دوجے نو بلاندے ہو تسی اس طرح نہیں بلا سکتے۔ بولو کی آکھیا؟ نہیں بلا سکتے۔ نتیجہ کی نکلیا؟ اسی نبی پاک نو بھائی نہیں کہہ سکتے، نبی پاک ساڈے روحانی باپ نے، مگر نبی پاک نو اسی ابا جی نہیں کہہ سکتے، کیونکہ اسی آپس میں اس طرح بلانے ہیں۔ نبی پاک سرور عالم نو کوئی چاچا کہہ کے نہیں بلا سکتا، کوئی بھتیجا کہہ کے نہیں بلا سکتا، تو پھر کی کہنا؟ چاچا نہیں کہہ سکتے، بھائی نہیں کہہ سکتے، باپ نہیں کہہ سکتے، رشتہ دار نہیں کہہ سکتے، جی میں آپس میں ایک دوجے نو بلانے ہاں اس نہیں بلا سکتے۔ یا اللہ کنے بلائیے؟ فرمایا لوڑ پوے تے آکھو یا رسول اللہ، یا نبی اللہ، یا حبیب اللہ۔ اچھا بھائی حضرات، میں مسلے تے نماز پڑھاواں، یہ مسلح کس دا ہے؟ نبی پاک دا مسلح، رسول دا۔ میں مسلے تے کھلوتا ہے، پیچھے میرا بیٹا نماز پڑھے گا، مولویوں کو جا کے پوچھو کیا بیٹا نیت کر سکتا ہے کہ پیچھے ابا جی دے؟ خدا دی قسم نہیں اجازت۔ کیا میں اس دا باپ نہیں ہوں؟
ہاں لیکن بیٹے نو اجازت نہیں کیا کہ پیچھے ابا جی دی. کیوں؟ میں ابا جی ضرور ہاں پڑھو رسول دے مسلے تے کھلوتا ہے. ہائے ہائے شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات. عمر فیض صاحب، عثمان صاحب، اے میرے بھائی نے، محمد علی، اے میرے پیچھے کھلوتے ہون. اے کہہ سکتے نے پیچھے بھائی جان دے؟ نہیں کہہ سکتے. بیٹا میرا حسنات نماز پڑھاوے میں پیچھے کہہ سکنے پیچھے بیٹے دے؟ نہیں. ہاتھ جوڑ کے کہنا ہے، تھوڑے ایمان دے بوئے تے دستک دے کے سوال کرنا ہے. رسول دے مسلے دی عظمت ہوئے جڑا رسول نے ممبر تے کھلو مسلے تے کھلو جائے پھرا نو بھی بھرا نہیں کہہ سکدا. او کہ جی امتی ہے جڑا نبی نو بھرا پیا کہندا ہے. ساڈا دیوبندیاں نال کوئی بنیاں دا ویر نہیں. دیوبندی کہندے نے نبی کی شان اتنی ہے جتنی بڑے بھائی کی ہوتی ہے. نبی کا اتنا ہی مرتبہ ہے جتنا پنڈ کے نمبردار کا ہوتا ہے، چودھری کا ہوتا ہے. شاباشی بندے دیا پترا. رسول دی عظمت تے وے جڑا رسول دے مسلے تے کھلو جائے انہوں بھرا کہن دی اجازت نہیں تے رسول نو بھائی کہن دی کیویں اجازت ہو سکتی ہے؟ اللہ اکبر. بانی مدرسہ دیوبند مولوی محمد قاسم صاحب نانوتوی نے کتاب لکھی ہے تعذیر الناس، فقیر دے کتب خانے موجود ہے. حوالہ غلط ہوئے جو چور دی صدا ہو میری صدا. وہ کہندے نے عمل کرتے کرتے امتی نبی کے مساوی بھی ہو جاتا ہے بلکہ بڑھ بھی جاتا ہے. عمل کردیاں امتی نبی دے برابر ہو جاتا ہے بلکہ بڑھ بھی جاتا ہے. کی مطلب؟ نبی نے 10 سال نماز پڑھی تے امتی دی عمر لمبی ہے تے انہیں 50 سال پڑھی تے وہ تے عمل بڑھ گیا. نبی نے 10 سال پڑھی امتی نے 10 سال پڑھی نبی دے مساوی ہو گیا. کدے مساوی ہو جاتا ہے کدے عمل وچ بڑھ جاتا ہے. میں کہنا کاش تو اے حدیث پڑھی ہوتی. مشکات دی حدیث نبی کریم تشریف فرمانی ام المومنین سیدہ عائشہ صدیقہ دا کاری. رات ستارے جگمگا رہے نے، آسمان ستاریاں نال بھرے ہے. مائی صاحبہ دی گود وچ رسول اللہ نے اپنا سر رکھے ہے، سرکار لیٹے نے. ام المومنین صدیق اکبر دی صدیقہ بیٹی کدے ستاریاں وال ویکھن کدے اپنے مائی وال ویکھن. مائی صاحبہ نے حضور تے ایک سوال کیتا، یا رسول اللہ ایک بات پوچھنا چاہنی ہے. حضور نے فرمایا عائشہ پوچھ. یا رسول اللہ انہاں آسمان دے ستاریاں جتنیاں آپ دے کس امتی دیاں نیکیاں نے؟ آسمان دے ستاریاں جتنیاں کس امتی دیاں نیکیاں؟ مائی صاحبہ دے سوال تے غور کرو. اسی کدے امتی ہیں؟ نبی پاک دے. قیامت تک حضور دے امتی ہون گے. کئی امتی ایسے نیکی کردے نے سجے ہاتھ نال نیکی کردے نے کھبے ہاتھ نوں بھی پتہ نہیں ہوندا. کوئی غار وچ نیکی کردا ہے، کوئی بازار وچ نیکی کردا ہے، کوئی کھلی نیکی کردا ہے، کوئی چھپ کے نیکی کردا ہے. مگر مائی صاحبہ دا عقیدہ کی سی کہ میرا نبی وہ نبی ہے جڑا آسمان دے ستاریاں دی گنتی نو بھی جاندا ہے، قیامت تک ہر امتی دے نیکیاں دی گنتی نو بھی جاندا ہے. اللہ اکبر. یا رسول اللہ آسمان دے ستاریاں جتنیاں آپ دے کس امتی دیاں نیکیاں؟ اگر مائی صاحبہ دا یہ عقیدہ ہوندا کہ نبی نو تو دیوار دے پیچھے دا علم بھی نہیں تو مائی صاحبہ کدے سوال نہ کر دیا. مائی صاحبہ دا سوال دسدا ہے کہ مومنہ دی ماں دا عقیدہ یہ سی کہ میرا نبی ستاریاں دا حساب بھی رکھدا ہے تے قیامت تک ہر امتی دی نیکیاں دا حساب بھی رکھدا ہے. اچھا نبی کریم اگر مائی صاحبہ نے سوال غلطی کر دیتا سی تو نبی پاک منع فرما دیندے عائشہ کیسی بات کرنی ہے، ایک محلے دے ستارے نہیں گنے جاندے تے پورے آسمان دے ستارے. مینوں کی پتہ ستارے کتنے نے، مینوں کی پتہ امتی دیاں نیکیاں کتنیاں نے. نہ مائی صاحبہ دے سوال تے جڑا سرکار نے جواب دیتا سنو. نبی کریم نے فرمایا عائشہ
جتنے آسمان دے ستارے نے اتنیاں میرے یار عمر فاروق دیاں نیکیاں نے۔ اللہ اکبر، جتنے ستارے نے اتنیاں میرے یار عمر فاروق دیاں نیکیاں۔ مائی صاحبہ خاموش ہو گئی ہیں۔ نبی کریم نے فرمایا عائشہ دل وچ کی پئی سوچنی ہے؟ یا رسول اللہ یا حبیب اللہ، بس سوال کیتا آپ نے جواب دے دیتا۔ فرمایا نہیں، دل وچ کی پئی سوچنی۔ خیال آیا مسلمان نیک و بد پہچان جاتے ہیں، اور محمد آدمی کے دل کی باتیں جان جاتے ہیں۔ امام الانبیاء نے فرمایا عائشہ سچ دس، تیرے دل وچ اے خیال نہیں سی با میں تیرے ابے ابو بکر دا نام لواں گا؟ جدوں میں عمر دا نام لیا تے تو اے پہ سوچ دی ہے نا با عمر دیاں اتنیاں نیکیاں، میرے بابے دیاں نیکیاں کدھر گئیاں؟ نام یا رسول اللہ میں ہی پہ سوچ دی سی۔ امام الانبیاء نے فرمایا عائشہ غور نال میری گل سن، عمر فاروق دیاں ساریاں نیکیاں ایک پاسے، صدیق اکبر دی غار والی ایک نیکی ایک پاسے۔ اللہ اکبر۔ ہن میں تواڈے ایمان دے دروازے تے دستک دے کے سوال کرنا ہے، تھانوں مفتی بنانا ہے۔ عمر فاروق کون ہے؟ نبی پاک دا صحابی۔ صدیق اکبر کون نے؟ حضور دے صحابی۔ یہ عام بندے نہیں، دوویں بڑے اچے تے سچے تے دوویں بڑے عظیم۔ تے عمر تے وہ ہے جڑا نبی دی مراد پہلے بنے ہیں تے مرید بعد وچ بنے ہیں۔ تے عمر فاروق دیاں آسمان دے ستاریاں برابر نیکیاں، صدیق اکبر دی ایک نیکی دا مقابلہ نہیں کر سکدیاں۔ امتی عمر بھی ہے، امتی ابو بکر بھی ہے، امتی دیاں ستاریاں جتنیاں نیکیاں ایک امتی دی ایک نیکی دے برابر نہیں ہو سکدیاں۔ تے ملا تیری مت ماری گئی ہے، امتی دیاں نیکیاں رسول دی نیکیاں دے برابر ہو سکدیاں نے؟ کسی امتی دیاں نیکیاں رسول دی نیکی دا مقابلہ نہیں کر سکدیاں۔ دوسری حدیث سنو، نبی پاک فرماندے نے جس شخص نے مینوں نہیں ویکھیا، جنہیں میری زیارت نہیں کیتی، احد پہاڑ جتنا سونا اللہ دے رستے چ خیرات کرے، تے جنہیں ایک واری ایمان دیاں نظراں نال مینوں ویکھیا ہے، ایک مٹھ جو خیرات کرے، جو والے دا ثواب زیادہ ہے۔ تے احد پہاڑ جتنا سونا خیرات کرنے والے دا ثواب کم ہے۔ کیوں؟ یہ ثواب انہوں کیوں ملیا؟ جو دی مٹھ والے نوں یہ ثواب ملیا مصطفیٰ دے دیدار دی وجہ تو۔ جڑا او دے کول کمال ہے نا وہ دوجے کول نہیں، پاویں سونا پہاڑ جتنا خرچ کرے مگر ثواب مٹھ جو خرچ کرنے والے نوں اس واسطے ملے گا کہ جو والے نے رسول اللہ دی زیارت کیتی ہے۔ معلوم ہو گیا کائنات دیاں ساریاں عبادتاں ایک پاسے تے محمد رسول اللہ دے چہرے دی زیارت ایک پاسے۔ یہ شان ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ تو نبی کریم سرور عالم دی ذرا جی بے ادبی ایمان ضائع کر دیندی ہے۔ وَلِلْكَافِرِينَ عذاب علیم، اللہ فرماتا ہے کافراں واسطے دردناک عذاب ہے۔ شاید اس سے آیت تے عارف کھڑی رحمت اللہ علیہ نے ایک بات کی تھی۔ عارف کھڑی رومی ہے کشمیر، حضرت میاں محمد بشر رحمت اللہ علیہ فرماندے نے ذرا بے ادبی محبوباں دی، ذرا بے ادبی محبوباں دی تے ککھ نہ چھوڑے
घर दा ओ बेअदब कमीना पापी ते काफिर हो के मरदा। जिहड़ा रसूल दी जरा बेअदबी करे फिर वो मोमिन नहीं रहंदा, फिर वो काफिर हो जाता है। आला हजरत ने अगर कुछ मौलवियां ते कुफर दा फतवा लगाया है तो इस वास्ते नहीं लगाया कि बनिया दा वैर सी, इस वास्ते लगाया कि उन्हें मेरे रसूल दी तौहीन कीती है। रसूल दी तौहीन काफिर बना देंदी है। आला हजरत ने फरमाया जे मैं काफिर ना आखां तो फिर मैं आप काफिर होना है। मन शक फी कुफर ही फकद काफरा, जो काफिर के कुफर में शक करे वो भी काफिर हो जाता है। फरमाया मैं मजबूर हाँ, मैं इस्लाम दा मुफ्ती हाँ, मैं उन्होंने कुफर तो आगाह किया है कि तुसा कल में कुफरिया लिखे ने, तौबा करो ते अल्लाह ताला माफ करने वाला है, तौबा नहीं करोगे ते मैं इस्लाम दा मुफ्ती हां, मैं मजबूर हां तुहानू काफिर कहते। अगर मैं तुहानू नहीं कहता तो फिर मैं आप काफिर होना है, मैं अपना ईमान बचाना है, लिहाजा मैं तुहाडे खिलाफ कुफर दा फतवा लिख रहे हैं। रसूलुल्लाह दी बेअदबी ईमान ले लेंदी है, और ईमान ही तो सब तो बड़ी दौलत है। अगर सीने च ईमान है तो दुनिया च भी इज्जत, कब्र विच भी इज्जत, क़यामत में भी इज्जत। हजरात मुहतरम, अल्लाह तबारक व तआला अपने महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत व शान दा सदका सानू अपने महबूब दी जुल्फां दा कैदी बना के रखे, और जिंदगी भर सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाम तो मर मिटण दा खुदा जज्बा अता करे। मियां वाली तो साड़ी जमात दे एक आलिम दीन अरसा दराज तो बीमार और इंतहाई परेशान हाल, खुद तो बीमार है ही सन, मगर उन्होंने एहलिया दे गुरदियां नूं शदीद तकलीफ हो गई, अस्पताल दाखिल ने। एक ज़माना सी ये खतीब बहुत अच्छे खतीब सन, मुख्तलिफ मकामात ते जाके तकरीरां करना, मगर अज वो खुद भी माजूर हो गए, खिताबात तो भी, और बीमारियां ने घेरे च ले लिया। मैं सरकार दे नाम ते टुकड़े खा के जवान हुए, जिंदगी भर मेरे माँ बाप ने सरकार दी नौकरी दी। मेरी मजबूरी है, मेरे को कोई सरकार दे नाम ते सरकार दा नाम लैण वाला आ जाए तो फिर मैं कोशिश करना है कि वो खाली ना जाए। लिहाजा अल्लाह ताला ने आप नूं अपनी नेमतों तो नवाजिया है। मौलाना दी अहलिया अस्पताल दाखिले, अगर साड़ी इमदाद नाल अल्लाह उन्होंने सेहत देवे तो यकीनन मुस्तफा भी राजी हो जाएंगे, खुदा भी राजी हो जाएंगे। मैं आप तमाम हज़रात नूं अपील करांगा, जितनी अल्लाह ने तौफीक दी है, उठो तो हज़रत मौलाना की खिदमत वास्ते कोई नजराना पेश करो। और उस तो बाद साढ़े रावलपिंडी के बुजुर्ग नाथ खान जिन्हों की सारी जिंदगी रसूलुल्लाह की सनाखानी गुजरी, काजी गुलाम नबी साहब अरसा दराज तो बाद तशरीफ ले आए, उन्होंने मुख्तसर जी नात सुनांगे। अजे 10 मिनट बाकी ने, तो नात सुन के ईमान ताज़ा होगा। बुजुर्ग ने सारी जिंदगी सरकार की सनाखानी गुजरी। उठो अपनी हिम्मत तो तौफीक के मुताबिक तुसी चंदा पेश करो मौलाना दी मदद वास्ते। माशाअल्लाह, अल्लाह तुहानू बरकतों तो नवाजे, खुदा इज्जत तो आबरू अता करे। माशाअल्लाह, बारकल्लाह बारकल्लाह, माशाअल्लाह माशाअल्लाह। लियो जी बिस्मिल्लाह, बारकल्लाह। खुदा इज्जत तो आबरू देवे, अल्लाह तुहाडे माल जान बरकतां पैदा फरमाए। याद रखो, सानू अल्लाह जिहड़ा माल दिंदा ना, उस माल विच अल्लाह गरीबां दा हक रखदा है। हक ना रखदा ते अल्लाह ज़कात जारी ना करदा। बारकल्लाह, खुदा बरकतां अता फरमाए। 100 रुपया 100 रुपया, जज़ाकुमुल्लाह अहसन जज़ा। बच्चियों अल्लाह तुहाड़ियां झोलियां भर देवे। तुसां मेरी आवाज़ ते लब्बैक कहिए। माशाअल्लाह, साढ़े एक भाई ने 520 रुपया पेश किया, अल्लाह ताला कबूल मंजूर फरमाए। जज़ाकुम, अल्लाह ताला बरकतां अता फरमाए। कतरे कतरे नाल दरिया हुंदा है। अगर साड़ी थोड़ी जी मदद नाल मौलाना दी अहलिया दा इलाज हो गया तो उस यकीनन वो साडे वास्ते दुआवां करनगियां। अल्लाह बरकतां अता फरमाए। बड़ी मुहब्बत के नाल बढ़ चढ़। अजे सुनता ना पढ़े, सुनता मैं भी पढ़िया, जो सुनता पढ़े उसकी जेब चो सारे पैसे कट लो। हाथ हो गई यार, तुम इतना भी नहीं पता कि तुम रस्ते रुकावट पैदा कर रहे हो। एक आधी नेकी हुई, ब नेकी रुकावट पैदा करना। माशाअल्लाह, बारकल्लाह, जज़ाकुमुल्लाह अहसन जज़ा। बारकल्लाह, सुनता मैं भी पढ़नी, जमात तो मैं ही करानी, तुम सुनता भावें पढ़ो, फर्ज भी पढ़ लो। जब तक मैं जमात नहीं करानी तुम नमाज नहीं पढ़ सकते। माशाअल्लाह, जिंदाबाद, जज़ाकुम। नेकी के रस्ते कदे रुकावट ना पैदा की करो। माशाअल्लाह, तुसी को मेरे नाल वड्डे नमाजी हो। माशाअल्लाह, जज़ाकुमुल्लाह अहसन जज़ा। बारकल्लाह, अल्लाह बरकतां अता फरमाए। माशाअल्लाह, तुसा मेरी आवाज़ ते हमेशा लब्बैक कहंदे हो। अल्लाह तुहाडे दोवें जहान बेहतर फरमाए। बारकल्लाह, जज़ाकुमुल्लाह अहसन जज़ा। चलो, बिजली भी संग छोड़ गई। माशाअल्लाह, एक ज़रूरी ऐलान सुन लो। जलसा दस्तार फजीलत
9 جون بروز سوموار بعد نماز مغرب دارالعلوم اسلامیہ جامعہ مسجد چونگی نمبر 22 پیر طریقت جناب پیر آفتاب احمد صاحب خلیفہ مجاز زندہ پیر دربار عالیہ گمگول شریف آپ دی صدارت ہوئے گی۔ عالمی مبلغ اسلام حضرت علامہ صاحبزادہ عطا المصطفیٰ جمیل صاحب آپ دا خطاب ہوئے گا۔ مفکر اسلام مفسر قرآن حضرت علامہ پیر سید ریاض حسین شاہ صاحب مرکزی ناظم اعلیٰ جماعت اہل سنت پاکستان آپ دا خطاب ہوئے گا۔ 9 جون سوموار بعد نماز مغرب جامع مسجد چونگی نمبر 22 دے اندر عظیم الشان پروگرام ہو رہا ہے، سارے حضرات پہنچنے کی کوشش کرو۔ اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول کرے۔ 10 جون بروز منگل بعد نماز عشاء ڈوگ سیدہ مسریال روڈ تے محفل نعت ہو رہی ہے، جدے اندر خصوصی خطاب حضرت علامہ سید حامد سعید شاہ صاحب کاظمی MNA ملتان تو آپ دی خطاب ہوئے گا، اور عظیم نعت خان جناب سید محمد فصیح الدین سوروردی اور دیگر حضرات نعتاں پیش کرن گے۔ تمام حضرات نو دعوت دیتی جاندی ہے تشریف لے جا کے سرکار دی محفل زینت بڑھے۔ ان محبت نال درود شریف پڑھو، قاضی صاحب تھانوں 2 شعر سنا دے نے، اور پھر اس تو بعد ماشاءاللہ بارک اللہ اللہ برکتاں عطا فرمائے۔ ماشاءاللہ بیٹا اس چندے کٹھے کرو گڑ سارے ادھر دیو۔ ہاں جی بسم اللہ قائص بڑھیا نہ ہونی پتہ لگتا نا سپیکر نہ ہو گئے تھے ماشاءاللہ۔ عشق جس دل میں نہ ہو کامل ایسے سر کو کیا کروں، عشق ہو جس میں نہ کامل ایسے سر کو کیا کروں، جو نظر پہ نور ہو ایسی نظر کو یوں تو سب کچھ ہے نظر میں سبحان اللہ۔ یوں تو سب کچھ ہے نظر میں اے حبیب کبریا، جو نظر تجھ کو نہ ڈھونڈے اس واہ واہ بھائی واہ سبحان اللہ واہ۔ تصور بند کر دل میں تمہارا سبحان اللہ۔ تصور بند کر دل میں تمہارا یا رسول اللہ یا رسول اللہ، خدا کا کر لیا ہم نے نظارہ یا رسول اللہ واہ یا رسول اللہ واہ بھائی ماشاء اللہ کر لیا نظارہ یا رسول اللہ۔ جسے ہونا
اللہ